اللہ الرحمن الرحیم۔ ساڈے ملک دی آبادی جس طرح سپیڈ نال ودھ رہی اے، ظاہری گل جیویں آبادی ودھ رہی اے، ہر سال نویں جوڑے بن رہے نیں تے نویں جوڑیاں نوں رہن واسطے نویں جگہ وی چاہیدی اے۔ تے نویں جگہ واسطے فیر کالونیاں ساڈے اج کل شہراں توں ہٹ کے پنڈاں تھاواں تے وی کالونیاں کٹیاں جا رہیاں نیں۔ کالونیاں کٹن نال ساڈا زرعی رقبہ بالکل ختم ہوندا جا رہیا اے۔ تے کجھ عرصہ اگر اسی کوئی اک دو دہائیاں پچھے چلے جائیے، کوئی 10-20 سال پچھے چلے جائیے، تے سانوں ایہہ رقبے عام ملدے سن، خالی پئے ہوندے سن۔ اس توں علاوہ جنگل بہت سی، جنگل روڈاں دے اُتے سی۔ ایہہ جیہڑے وچارے چرواہے سن، اپنیاں بھیڈ بکریاں کٹھیاں کر کے صبح صبح نکل پیندے سن تے ایہناں نوں کدھرے نہ کدھرے کوئی جگہ مل جاندی سی جتھے اپنیاں بکریاں چرا کے، ایہناں دا پیٹ بھر کے تے گھر واپس شام نوں چلے جاندے سن۔ لیکن اج کل کیونکہ آبادی ودھن نال زرعی رقبے ساڈے بالکل ختم ہو رہے نیں تے ایہناں نوں چران واسطے ایہناں کول چارہ کوئی نہیں، ایہناں نوں جنگل نہیں مل رہے، جنگل آہستہ آہستہ سارے ختم کیتے جا رہے نیں۔ اس توں بعد زرعی رقبے کیونکہ اوہ ختم ہو رہے نیں۔ میں تہانوں اپیل کراں گا ساڈے جٹ زمیندار بھراواں نوں، اگر تسی اپنا کوئی رقبہ خالی کردے ہو، اپنی کوئی فصل خالی کردے ہو، فرض کیتا تسی کپاہ خالی کردے ہو تے کپاہ دا اگر تہانوں کھیت تہاڈا خالی پیا اے، ایہناں وچاریاں نال تعاون کریا کرو، ایہناں نوں کال کر کے دسو، ایہناں نال رابطہ کرو، ایہناں نوں کہو آ کے اپنی بکریاں وغیرہ چھیڑ لین، کیونکہ ایہناں کول اس توں علاوہ، بکریاں توں علاوہ روزی کمان دا ہور کوئی ذریعہ کوئی نہیں۔ تے تسی ایہناں نال تعاون کرو گے، اللہ دی ذات وی انشاءاللہ تہاڈے تے راضی رہے گی تے تہاڈے روزی چ وی اللہ تعالیٰ برکت پائے گا۔ میری دعا اے کہ اللہ تعالیٰ ایہہ جیہڑے حلال روزی کماندے نیں سارا دن صبح توں لگ کے شام تک، نہ ایہہ پاؤڈر ویچن، نہ ایہہ چرس ویچن، نہ ایہہ شراب ویچن، سارا دن محنت کردے نیں، اللہ تعالیٰ ایہناں دی روزی چ برکت پاوے اور ایہناں دے جانوراں چ برکت پاوے تے ساڈے جٹ زمیندار بھراواں نوں ایہہ ہدایت دیوے کہ اوہ ایہناں نال تعاون کرن۔ اگر کدی ایہہ تہاڈے کھالے بنے تے آ جاندے نیں، کوئی بکری، کوئی جانور نادانستہ طور تے کہ تہاڈی فصل دا کوئی نقصان ہو جاندا اے، ایہناں نوں جھڑکاں نہ ماریا کرو، ایہناں نوں لڑیا نہ کرو، ایہناں نال ناراض نہ ہویا کرو۔ ایہناں نے جان بجھ کے نہیں، جانور بے زبان اے، چلا وی جاندا اے، تے ایہناں نال زیادتی نہ کریا کرو۔ صرف چپ ہی اے، تے اس چپ دے وچ پتہ نہیں کی کجھ بول جاندے نیں، اللہ دی ذات نال کی گلے شکوے کر جاندے نیں۔ اس واسطے ایہناں نال زیادتی نہ کریا کرو۔ تے آخر تے میں فیر جٹ زمیندار بھراواں نوں اپیل کراں گا کہ ایہناں نال تعاون کریا کرو۔ کوئی تہاڈا کھیت خالی ہوندا اے تے بکریاں چران واسطے ایہناں نوں دیا کرو، تاں جے ایہدے چوں ایہہ روزی کمان، اپنے بچیاں دا پیٹ پالن۔ السلام علیکم۔